حضرت بختیار کاکی رحمت اللہ علیہ دا واقعہ وا، ہاں جی، کہ آپ سرکار جیہڑے نا بادشاہ نال اوہناں دی بڑی دعا سلام سی۔ ہاں جی۔ بادشاہ بہت قدر کردا سی۔ تے جدوں سیر تے جانا کتے کچہری تے حضور نوں نال لے کے جانا۔ بادشاہ نے۔ بادشاہ۔ اوہ جیہڑے مخالف لوک سی، جیہڑے نہیں سی منن والے، ساری دنیا تاں مان نہیں سی نا۔ اوہ جیہڑے منن والے نہیں سیگے، اوہناں نے اک پروگرام بنایا کہ اس بابے نوں جیہڑا نا بدنام کریے، تاکہ ایتھوں ڈیرا ڈنڈا چک کے تے کسے ہور جگہ تے چل ہور جگہ چل جائے۔ بادشاہ نال ہونا، ہاں۔ بادشاہ نے حکم کرنا، نالے اوہدیاں نظراں چ گر جان گے۔ ہاں۔ اوہ اک عورت نوں تیار کیتا، ہاں۔ عورت حاملہ سی۔ ہاں۔ اوہ رستے چ کھڑی ہو گئی۔ جس ویلے بادشاہ تے اوہ سارے بزرگ وی گئے اوتھے لاگے، تاں بادشاہ نے پچھیا، "بی بی، کی گل آ، خیر آ؟" اوہنے کہیا، "جی، آہ جیہڑا بزرگ تہاڈے نال آ نا جا رہیا، ایہنے میرے نال بدفعلی کیتی اے تے ایہدا بچہ میرے پیٹ چ آ جیہڑا، اوہ ایہدا تخم۔" بادشاہ وی حیران پریشان ہو گیا بئی ایداں دا ولی بزرگ تے آہ کم، تے آپ نے تاں ہونا ہی ہونا سی۔ ہاں۔ اوتھے فیر سرکار نے اپنے مرشد نوں یاد کیتا، حضرت معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، ہاں، کہ اے مرشد پاک، میری مدد کو پہنچو۔ توں دیکھنا، پکارنا اوہناں دا، تے حضرت معین الدین چشتی اجمیری رحمت اللہ سامنے ٹرے آؤندے۔ ٹرے آؤندے۔ سبحان اللہ۔ دیکھ کے تے آپ خوش ہو گئے بئی میرا مرشد آ گیا۔ ہاں۔ حوصلہ ہو گیا۔ حوصلہ۔ آئے، السلام علیکم، وعلیکم۔ پچھیا، مختیار، وجہ کی ہے، کی گل وا یاد کیتا؟ حضور، ایہہ عورت جیہڑی ہے میرے تے ایہہ الزام لگا رہی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اوہ آ پلی لاگیوں نا، پٹھے چک لیاؤ۔ اوہ نا، ہاں، کہ اچھا۔ ہاں۔ آپ نے فرمایا، بی بی، توں دسیں گی سچی گل یا تیرے پیٹ دے وچ بچہ جیہڑا ایہہ دسے؟ ہاں جی۔ لوک حیران ہو گئے بئی بچہ پیٹ چ آ۔ ہاں، تے اوہ کداں دسے؟ ایہہ کداں دس دؤگا؟ ہاں۔ کہندے، سرکار، بچہ دسے۔ ہاں۔ اوہنے کہیا، اچھا، دس بچیا، توں کیہدا تخم آ؟ اوہنے کہیا، جی، فلانا جالی جیہڑا بکریاں چاردا نا، میری والدہ نے اوہدے نال بدفعلی کیتی ہے، تخم میں اوہدا واں۔ پیٹ چوں بچہ بول پیا۔ پیٹ چوں بچہ بول پیا۔ ولی دی کرامت۔ ایہہ ولی اللہ دی کرامت آ۔ ہاں۔ حالانکہ بچہ اینی عمر دا بول تاں نہیں سکدا، اجے تاں 9 ماہ دا وی نہیں ہویا۔ ہاں۔ ایہہ اللہ دی ذات جس نوں چیز جیہڑی وی عطا کر دیوے۔ بالکل۔ ایہہ اوہدا کرم آ۔ ہاں۔ تے اوہ بریاں نوں ہدایت نہیں دے سکدا۔ دے سکدا۔